الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین سونے نبی دی ذات سونی صلوات ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین برحمت مرتضی صلوات اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم انا مدینۃ العلم علی بابها صلوات دعا ہے مالک اس عبادت میں اپنی بارگاہ قبول فرماوے مجلس حسین میرا اللہ کوئی بیمار ہے تو شفا عطا فرما کوئی بھی اولاد ہے تو مالک حیاتی الوارث عطا فرما میرا مالک بانیان مجلس سادات و مومنین جڑے جڑے بندے جڑے رنگ نال بھی مجلس سے نوکری کی تھی مالک سارے اندی نوکری ڈیوٹی اپنے دربار قبول فرما دور قریب تو جتوں جتوں مولا دے دادار مجلس سے چل کے آئے ہو ماں حسین دی توڑا ٹورا ہے قبول فرما جڑا بندہ زبان رکھ دے آمین ضرور آکھے میرا اللہ سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما مذہب حقہ دا بول بالا فرما دشمنان آل محمد نو مالک نستو نابود فرما جنہاں دے اسال ثواب واسطے آئی دی مجلس سے میرا مالک ذکر دا صدقہ انہاں دے درجات بلند فرما لکھاں دے کروڑاں دعاواں دی کی دعائے ایک التجائے حجت دورہ ولی العصر بقیت اللہ سرکار قائم دے ظہور اجتاجیل عطا فرما اتنی بلند اور خوبصورت صلوات پڑھو تمام دعاواں قبول ہو جائیں سارے بندیاں زحمت نہیں کی تھی درود ایسا پڑھو مجلس قبول ہو جاوے مل کے سر توجہ ہے جی اجازت ہے گفتگو دا آغاز کر دے بھائی دا حکم ہی وعدہ وفا ہو گیا جناب دے چہرے دی زیارت ہو گئی بابا جی مجلس دا ماحول خراب نہ کرو اگر ٹر پو درود ایک مل کے پڑھ دیو مولا دی عظمت کو اجازت ہے جی بات شروع کر دیں ہر اس انسان دی جتی نو بھی سلام ہے دین دے ضمیر دے مالک دا نام علی ہے ایک لمحہ بھی میں تھوڑا ضائع نہیں کیتا نہ ایسے بندیاں چ وقت ضائع کرن دی ضرورت ہوندی ہے کئی بندے بابا جی تھوڑی دعا واسطے ایک دو لفظ عرض کرنے کئی بندے دنیا تے آ تو گئے پر چنگے ماں پیو انہاں نصیب نہیں ہوئے کنانو چنگے ماں پیو نصیب ہو گئے پر محمد جیسا نبی نہ ملیا ہر چہرے تے میرے نگاہ ہے اگلے لفظ سے میں دیکھ سن کتنے چہرے تے رونق آندی ہے کئی بندے دنیا تے آ بھی گئے چنگے ماں پیو بھی نصیب ہو گئے محمد جیسا نبی بھی مل گیا پر علی جیسا امام نہ مل سکا بلند ہے محتاج نو بسم اللہ
تواڈی عزت دے تواڈے مقدراں دے شیعہ سنی بھائیو کیا کہنے توانو اللہ نے 1 2 5 7 10 نہیں 12 بے عیب محمد عطا کی بھائی جنہاں نجے سمجھ نہ آئی ہوئے لوگاں دی سمجھے ایک محمد نہیں آیا کسے آکھیا نورے کسے آکھیا بشرے اگر سر نہ ہلے زبان ہلے تانجولا پڑھن دا لطف تواڈی عزت دے کیا کہنے توانی امام 12 عطا ہوئے 12 دے 12 سید سر نہیں ہلانے زبانہ چنگیاں لگ دیاں ہاتھ کھولو جڑے بدی بیٹھے ہو 12 دے 12 معصوم 12 دے 12 سید انہاں بزرگاں دی دعا مل گئی ہے تو میں لفظ تساں دعا ایڈی سونی کیتی ہے میں لفظ ہور سونا کر کے آگا بلکہ میں کیوں نہ آگا امام بہران تے طریقہ ہے کہ امام بہران تے سلیقہ ہے کہ امام بہران مسلح زہرا ہے کہ امام بہران گشتری سلیمان ہے کہ امام بہران تسبیح مرجان ہے کہ امام بہران عظمت و گفتار ہے کہ امام بہران ہاتھ تلوار ذوالفقار ہے کہ جڑا بندہ جے تک سر ہلا رہے زبان نہیں ہلا سکیا میں جملہ ہدیہ پہ کردہ امام بہران سر تے دستار ہے کہ میں ویکھنا ہے ہاتھ کتنے ملتان ہے جڑے مولا دی عزت بلند ہو سن تو انہوں دی زیارت کرسان اللہ درجات بلند کرے شہید ملت جعفری علامہ فاضل حسین علوی صاحب دے پڑھ دے ہوندے نے اس تو وڈا مانس شیعہ کیڑا کریے امام بہران تو خون ہے کہ ہاتھ محتاج نہ ہوئے مولا دی عزت دس یا علی ابن ابی طالب اگلے پچھلے مل کے بولو زندگی ہوئے تھوڑی اچھا قدیمی ازادار بیٹھے ہو بھائی نعرہ مارے بزرگاں مارے پیچھے 15-20 بندے ایسے جنہاں جواب ہی نہیں دیتا سارے ہم بولنا ہے اے مولا دا فرمان ہے چھٹے مولا فرمان ہے میرے دادی علی دا نا جتھے بھی چاہو گج کے چاہو فرمان ہے جتھے بھی نہ چاہو گھٹا کے نہ چاہو بدھا کے سونا کر کے چاہو پوچھنا لے پوچھیا مولا توڑے دادے دا نا ایڈا سونا کر کے چاہوی اس دی کوئی وجہ کائنات قربان کر دیں مولا تیرے جواب تو سرکار فرمائے اللہ دی پوری کائنات وحد نام علی ایسا نام ہے جس نو کسے محفل و مجلس سے چاون تو بعد بندے نو شرمندگی محسوس نہیں ہاتھ اچھے کرو پوری طاقت نال بولو حیدری زندگی ہوئے چھوڑی مولا توڑی زندگی دراز فرماوے جھولیاں بھر کے جاؤ مولا دی عزت دا صدقہ مولا دا فرتوساں اتنا سونا نعرہ لایا ہے تو مولا دا ایک فرمان ذہنے چاہ گیا سنا دیں جناب نو کوئی گال نہیں بندے تھوڑے مگر عقیدے والے بولے سن مولا علی فرمیندے اس وقت تک کو بندہ مر نہیں سکتا جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاؤں اسی تے بولو جڑے سامنے بیٹھے ہو نہ فرمان میں پورا پڑھساں تاکہ ہر چہرے تے رونق آوے اور ہر زبان تے نام علی جاری ہوئے مولا علی فرمیندن اس وقت تک کو بندہ مر نہیں سکتا جب تک میں علی ان دے سامنے نہ آ جاواں وقت مولا فرمیندن نے وکھری گل لے کوئی میں نے ویکھن واسطے مردہ ہے کوئی میں نے ویکھ کے مروین اے ہاتھ محتاج نہ ہوئے مولا دی عزت دا صدقہ کوئی ہمیں دیکھنے کے لیے مرتا ہے کوئی جی بسم اللہ جی بسم اللہ مولا فرمیندے اس وقت تک کو بندہ مر نہیں سکتا جب تک میں علی ان دے سامنے نہ آ جاؤں اے وکھری گل ہے کوئی میں نے ویکھن واسطے مردہ ہے جنہ چہریاں ترونق آئیے جڑے نعرہ لاندے ہو نا مالک درجات بلند کرے ذاکر شب عاشور ملک ساجد حسین ساجد رکن والے وہ چھوٹا جا ایک واقعہ پڑھ دے ہوندے ہیں نا بھئی ایک ملنگ ہے تے ایک مولوی تے ایک گڈی ہے دو میں سفر پہ کر دیں تے قسمت نال بے بھی کٹھے گئے جڑے نعرہ لاندے ہو مولا دا ایک ملنگ ایک مولوی گڈی ان جا رہی ہے تے یک دم گڈی نو جمپ لگا تے ملنگ نعرہ لایا ہو سکے یا علی تے مولوی ویکھیا ملنگ والے پاسے
ਜਿਵੇਂ ਉਸ ਵੇਖਿਆ ਪਤਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਹੈ। ਮੌਲਵੀ ਮਲੰਗ ਨੂੰ ਆਖਿਆ ਯਾਰ ਐਡਾ ਜੰਪ ਨਾਈ ਜ਼ੁਬਾਨ ਉਹ ਹੱਲੇ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਮੌਲਾ ਦੇ ਦਰ ਤੋਂ ਮੰਗ ਕੇ ਖਾਂਦੀ। ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹੁਣ ਭਾਈਆਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੁਆ ਨਾ ਦਿੱਤੀ, ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਨਰਮਾਨ ਲੱਗ ਸੀ। ਮੌਲਵੀ ਆਖਿਆ ਐਡਾ ਜੰਪ ਨਾਈ जेड़ा आयल ही आखिए ही। मलंग मुस्कुरा के आख्या जंप भावें जेड़ा भी आई तेरे प्यो दा ते पता लग गया। दूजे पूरी ताकत नाल बोलो हैदरी। जिंदगी हो थोड़ी, जिंदगी हो थोड़ी, झोलियां भर के जो मौला दी, ये मौला दी कसम है। मौला दे मातमियां दी दुआ मिल गई, इन्हां दी दुआ ही सनद है मेरे वास्ते। ये साडे मंगण विच कमी है, साइयां दे देण विच कोई कमी नहीं। कुल्लो ना मुहम्मद है ना। इस घर जिन मेरी मजलिस दा मौजू याद है, जो इस घर विच पहले दी गल है या आखिरी दी गल, वही दरम्यान वाले दी गल। तुहाडे और मेरे 8वें इमाम इमाम रज़ा अलैहि सलाम सलवात पढ़ो मौला दी अज़मत। मेरे बुजुर्ग पुराने ज़ादार बैठे हो, मैं केड़ी शै तुहानू सुणावणी है। वेखना जो पहले दी गल है वही 8वें दी गल उस पैरां ते हथ ला के सुनते रहते हो ना। बई एक बंदे पूछे आई मौला मैं लोगों तो सुने है एक अन्य बंदे रोटी मंगी आई तुहाडे दादे अली तो। आदा मौला मैं सुने तुहाडे दादे अली ने 70 ऊँठां दी मुहार दे छोड़ी। आदा मौला पूछने आया एक गल सच है? सरकार में बिल्कुल सच है। कदमां ते हथ ला के आदा मौला जी ये सच है ना तो तू भी उसे दा पुत्र है, अज मैनू भी रोटी दे। मैंने भी रोटी दे। जैसा क्या ना रोटी दे। इमाम रज़ा सज्जा पैर वधाया, सरकार फरमाया जुत्ती चाल। जुमला दसे सी कहना ज़ेन मजलिस च आदा मौला रोटी मंगी है, जुत्ती नहीं मंगी। साईं फरमाया चाल है मेरा जावा। सुभान अल्लाह सुभान अल्लाह। चलो बड़ी मुहब्बत नाल चेहरे समात फरमा रहे हो तो मैं तुहानू मंदिर बना के देवां ताकि हर बंदा दुआ करके जावे। एन जुत्ती चाह के अपने आप नू आदे यार समझ नहीं आई, मंगी रोटी है ते मिली जुत्ती भी पुरानी। मसन बाजार लै जावां 1 टका कीमत नहीं। अपने आप नाल गल्लां कर रहा है, मंगी रोटी मिली जुत्ती, गल्लां अपने आप नाल गिले मौला दे। गल्लां करदा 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 गिले करदा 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 ए बाजार चो बाहर निकले ते सामने नजर पई है मौला रज़ा दा एक नौकर है जिस दा नाम है मारूफ करखी। 70 उठन जिन्हां ते हीरे ते जवाहरात लदे हुए, जिन्हां दी मुहार है जनाब मारूफ करखी दे हाथे च। जनाब मारूफ आदन बंदा खुदा परेशान है, झल्ला हो गए हैं, अपने आप नाल गल्लां करदे आ रहे हैं। आदे यार बतूल ते पुत्र दी बारगाह चो आ रहे हैं, मंगी रोटी है ते मिली जुत्ती है। मारूफ आदन घबरा नहीं, जुत्ती मैन दे 70 ऊँठां दी मुहार तो। हाथ मौला रज़ा दी दरी ते लगन जेड़े ज़िक्र च बुलंद थोड़ा महक दा आवाज देना। जुत्ती मैन दे मौला गवाए। अगर मुल्तान च न पढ़दा हुंदा कोई होर जगह हुंदी तो गल मैं समझा के करदा। एडे सियाणे बंदियां च गल समझानी नहीं, इशारा करना है, गल तुसां आप समझनी। आदे यार समझ नहीं आंदी, पुरानी जी जुत्ती है ते 70 उठन। ए पुरानी जुत्ती लेना है, 70 उठां दी मुहार मैन देना, ये वजह क्या है? करखी मुस्कुरा के आख्या वजह शजा कोई नहीं, मैंने ना उठा दी कदर कोई नहीं, तेन जुत्ती दी कदर कोई। सुभान अल्लाह सुभान अल्लाह। क्या बेदार लोग तशरीफ फरमा। हाथ मशद मौला दी दरी ते मसोवन जेड़े ज़िक्र च बुलंद पे। मैनू इस दौलत दी कदर नहीं है। तेन लो जी जितनी मजलिस मैं हुण तक पढ़ी है सारी एक पासे, ए जेड़ा जुमला पढ़े इसदा वजन एक पासे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाह पढ़ के जनाबे मारूफ ने जुत्ती चाह के सारे तो पहले बोसा दिता, फिर अखां ते लाई, फिर सिर ते लाई, फिर अंजहान नाल लाल। मर्जी मुल्तान वाले थोड़ी अपनी है, मगर जुमला इतना वड्डा पढ़न लगा। आज दिसंबर महीने दी कितनी तारीख है? आंदे साल इसे 19 तारीख तक वाह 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 करो।
जुमले दी चस्दीदाद पूरी नहीं होती। मेरे अपने भाई बुजुर्ग बैठे हो, जो देसो मैं मुहब्बत समझ के कबूल करे सा, कीमत कोई नहीं इस जुमले दी। पहाड़ तो वजनी जुमला जिहड़ा पढ़न लगा, इंज मजबूती दे नाल जुत्ती हां न ला के आसमान वाले पासे देख के जनाबे मारूफ बया देना, हुण मैं वेदा मेन मलाइक सलाम किवें नहीं करे। हद किसे कमीने दे मोहताज न होवन, मैं दुआ दे रहा बिस्मिल्लाह आदे हुण मैं वेदा। अगली गल भी सुना दें जनाब। वो जुत्ती चाह के फिर मौला रजा दी बारगाह च आदे मौला जुत्ती वेखो बाजार चो लईए। मौला फरमांदे किदों लईए? आदे मौला बाजार चो खरीदी। समझो तो इस जुमले च भी मेराज है। मौला फरमांदे जिंदे कोल खरीदी है उसनू सौदे च लुट ली। हाय हाय अरमान शिया सुन्नी भाईओ इसे गल दा कि जिन्हां दियां जुत्तियां समझ च नहीं आईयां, भैणां उन्हां दियां बाजारां च रुल के मर गई। बच गया दीन, बच गया इस्लाम, बच गई शरीयत, बच गई विलायत। दीन बचावन वाले हुसैन दियां भैणां जंगलां च रुल के मर गए। बिस्मिल्लाह करा, मौला थोड़ी हाय कबूल करे। बड़ा औखा जिहा मैनू हुक्म कीता भाई ने, उन्होंने चूंकि साढ़े घर बीबी दे साले सवाब दी मजलिस है, उन्होंने उस बीबी दी गुरबत पढ़नी है जिस बीबी दा भिरा कोई नहीं, जिन्हें नजर समझ ना आई हो, उन्होंने उस बीबी दी गुरबत पढ़नी है जिहड़ी दीन बचावन वास्ते 4 घंटे दरबार चुप करके खड़ी। बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह। मैं नौकर आमा हुसैन दी राजी हो, मौला थोड़ी हाय कबूल फरमावे। जिन्हां दी अजे हाय नहीं निकली, बुजुर्ग पढ़दे होंदे हैं बेजंदा भिरा कोई नहीं ना, उन घर जाके मारे ने। जिहड़ी 18 भिरावां दी भैण आई उन 36 शहरां च मारे। भला होवे भला होवे। मैं बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा। मां हुसैन दी राजी होवे। मौला थोड़ी बड़े हौसले नाल मौला थोड़ा मातम कबूल फरमावे। जितने सादात मजलिस च बैठे हो थोड़े तो माफी मांग के, चूंकि भाई दा हुक्म है मैं पर्दा नहीं पा सकदा। मारिया इतना ने हुसैन मौला दी अम्मा नो इतना मारिया ने, बल्कि काल में दीन दा जुमला है, उन्हें आख्या इतना मक्के दियां काफरा नबी नु नहीं मारिया। दिलों दुआ निकली है जिस बंदे है की थी, इतना मक्के दियां काफरा मुहम्मद अरबी नु नहीं मारिया जितना मदीने दियां मुसलमाना ज़हरा नु मारिया। मैं बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा। बड़े हौसले नाल मां हुसैन दी राजी होवे। एक काल में दीन ने जुमला पढ़िया ते बंदियां उन्हां ते सवाल कीता, उन्हां कि तुसी किवें आख सकदे हो इतना नबी नु नहीं मारिया जितना नबी दी बेटी नु मारिया। उन्हां आख्या ताइफ विच काफरा नबी नु इतना मारिया, इतने पत्थर मारे जो जिस्म दा खून पैरां तक आ गया। मुल्तान वाले कितनी हाय कर सकदा है बीबी दे दुखां च। उन्हां जेड़ा जवाब दिता समझो तो मर जाण वाला जुमला है। उन्हें के शिया याद रखिया है, जितना मुहम्मद दे पूरे बदन चो खून निकलिया ना उतना ज़हरा दे एक कान चो खून। तुसां है कीती है जिहड़ी रो रो के आदी है बाबा तेरे बाद बहु मारे। मेरी लख मजाल सुनते रहंदे हो, मौला थोड़े आंसू कबूल फरमावे। सुनते रहंदे हो जरा बीबी दरबार च गए तवाल कालियां वापस वल्लेन बोलो वाल सफेद हो गए। बंदा जितना भी औखा होवे ना, जितना भी बंदा औखा होवे फिर भी बंदा कोशिश करता है जो मैं पुत्रां ते धीयां दी कसम ना चावां। पता नहीं कितनी औखी है मोहम्मद दी धी। एक हाथ हसन दे सिर ते
ایک حسین دے سر تے پتران دے سرا تے ہاتھ رکھ کے پیا دیئے میں میرے پتران دی قسم ہے میں سچے پیو دی سچی بسم اللہ بسم اللہ انہیں حق ہے بی بی دے غم میں چرومن دا وال سفید بی بی دے کیویں ہوئے ان سندوں میں ایمن نو دیتی نے بی بی آکھے وانج ظالم نو دے میرے بابے دی وصیت ہے میرا پڑھنا سوکھا توڑا سننا سوکھا ظالم نے سند دے پرزے چاک کیتے پرزے ہوائچ بلند کیتے اے ممبر دے غلاف دی قسم ہے جائیں تائیں پرزے ہوائچ رہن بی بی دے وال کالے ہاں جی میں پرزے زمین تے آئیں بی بی دے وال سفید ہو گئے باندھی جڑی پوری زندگی توڑی دعا قبول نہ ہوئے او تساں ضرور ذہن چ رکھنی ہے باندھی نبی دی زخمی بیٹی مٹی تے بیگن سیدہ بی بی مٹی تے حسن حسین مٹی تے جوڑی روندیے ٹکرے چندیے مگر بی بی سیدہ ویدن جنہ دے گھر چھوٹے بچے نہیں ہیں جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو توڑے واسطے لفظ پڑھے ہیں بی بی ویدن صرف حسین نو حسن والے پاسے نہیں صرف حسین والے پاسے نکا جا حسین ہے ماں دے کول آ کے نکے ہاتھ بان کے آدھے اماں موجود تھا حسن برائیے تسی میرے پاسے ول کیوں ویدے ہو حسین دا منہ چوم کیا دیئے جی میں ٹکرے پیا چاہنا ہے متا کربلا ہے کسے یتیم دے جاؤنے میں بسم اللہ کرا یار اتنی روحانیت تیڑا سونا بی بی نو روونا لے لوگ میں سیدہ توڑا مہمان جھولی چاہ کے میں توڑے واسطے دعا کر رہے ہیں ذرا ہر بندہ جھولی پھیلاوے شرم نہیں ہر بندہ جھولی پھیلاوے مجلس دا مقصد ہی دعا ہے شام دا وقت ہے اس تو وڈی دعا میرے کول توڑے واسطے ہے ہی نہیں ہے پالنے والا مظلوم دے آخری سا دا واسطے میرا اللہ بی بی سیدہ دی سڑی ہوئی چادر دا واسطے میرا اللہ سین معصومہ دے زخمی کنا دا واسطے اللہ جتنے مومن آئے بیٹھے ہیں کوئی شیعہ تے باویں سننی ہے اللہ انہاں اتنا رزق دے دھیاں لے جاوے بہنا لے جاوے جندی ضعیفہ ماں لے جاوے مالک اللہ انہاں نے ایک وار محمد دی زخمی دھی دیو قبر وکھا جتھے دھوپ تے غربت کٹھی وسی بسم اللہ اے ہے نہیں توڑی آمین ہے جنہاں دے ہاتھ ماتم واسطے اٹھ گئے جیڑی آج بھی آدھی ہے بابا میں نو عرب دی گرمی کھا گئی میں بسم اللہ کراں جیڑی آج بھی قبر چوکی ہے مولا دی قسم ہے وہ محمد دی دھی ہے کوئی بیٹھا ہے جنت البقیع دا زوار ہاتھ کھڑا کرو کوئی ہے جنت البقیع دا الحمدللہ ڈھیر سارے بیٹھے ہیں جڑے نہیں گئے سلم دا صدقہ مالک تن لے جاوے جڑے گئے نو میری گل دی گواہی دے سن میں آپ ہی ناکھاں نال ویکھایا بابے دی مزار تے ہر وقت فانوس لگے ہوئے ہر وقت دن رات روشنی ہے نبی دی مزار تے اسی اجے بھی نہ رویے دھی دیو قبر دن نو سایا کوئی نہیں تے رات نو چراغ کوئی نہیں ایک بات دوئی گل بیبیاں نو نہیں ونجن دیں دے اور ساڑھے سلام واسطے کھول دے ہی نہیں جنت البقیع نہ ہر نماز دے بعد تھوڑی دیر واسطے صرف اپنے جنازے دفناون واسطے کھلیں دیں بیبیاں نو نہیں ونجن دیں دے آدن بیبیاں محمد دی دھی دی قبر نہیں ویک سکدیاں 3 سال پہلے جدوں اسی گئے ہیں ساڑھے قافلے کچھ بیبیاں انہاں کیا کچھ جو جاوے اسا نبی دی بیٹی دی قبر ضرور ویکھنی تو اتھے بنے آگیا جی نہیں بیبیاں دی منع ہے بیبیاں جا نہیں سکدیاں ایک گل میں سمجھا لئی ہو سکتا ہے کہ پڑھن دی لوڑ نہ پوے جنت البقیع دے باہروں کھلو کے بیبیاں ایک وین کیتا روزہ نبی دا حلدہ نظر آیا بندہ کیڑا ہے جی ہے نہ نکلے جنت البقیع دے باہروں کھلو کے نا بیبیاں اچھا آواز کر کے سالار نو آکھیا اسی کوئی مدینہ ویکھن آئیاں جنہاں نے سمجھ آئی ہے انہاں دی ہے نکلی انہاں کہ مدینہ نہیں ویکھنا او قبر ویکھنی ہے جتھے 3 پتھر پہ سبحان اللہ بڑے حوصلے نال مولا باتوں قبول فرما ماں حسین دی بھائی تھوڑے تے راضی ہوئے چلو ماحول سنے تھوڑا پرسے دی نیت ہے تو میں
کنجوسی نہ کرا تو اگلی گل بھی سناواں تھوڑے ہنجوں دا سامان بن جاسی بیبیاں اصرار کیتا انہاں کیا کچھ ہو جاوے اساں قبر ضرور ویکھنی بھائی جان جنت البقیع دے پچھلے پاسوں ایک رستہ گزردا ہے سڑک گزردی ہے اتھوں دوروں گزردے ہویا 10-12 سیکنڈ واسطے بی بی دی قبر نظر آندی سالار نے ایک بس کرائے تے لے کے بیبیاں نو سوار کیتا بھئی چلو دوروں ہی بی بی دی قبر نظر آ جاوے بیبیاں سوار ہویاں کسے کسے جگہ تے بس دیاں شیشیاں تے خون نظر آیا ہے جدہ بس ٹوری ہے نا تے بیبیاں سالار نو پوچھیا دسے نا زینب دی ماں دی قبر کیڑی ہے سالار آگیا او دھوب دے قبر ہے جتے 3 پتھر پوئے ہوئے بیبیاں ایک بینو آدیاں محمد دی دھی ارمان ہے تیری قبر ہویا ساڑھے ملک تے اسی دھیاں بہنہ دے دے ورویش کیڑا سونا محل بنا دے کوئی ویکھیا تے آکھیا حسین غریب دی ماں وسدی پئیے بڑے حسین آل مولا تھوڑی ہے قبول فرماوے بس تھوڑی محبت نو میں زیادہ ناز ماما آخری ویلا میری سین دا زندگی اچ پہلی دفعہ کوئی آنکھ ایسی نہ رہ جاوے جس دا وضو نہ ہوئے میں تنو منظر بنا کے وکھاواں زندگی اچ آخری ویلے میری سین سر تو تطہیر علی چادر لہائی اینج ہاتھ بن کے مولا علی دے سامنے پیا دی یا علی کافی عرصہ گزر گیا ہے بابے دے ویڑے تو تھوڑی مہمان بنیاں یا علی جتنا عرصہ میں توڑے کل رہیاں میرے تو کئی غلطی ہو گئی ہوئی تو یا علی میں نے یتیم سمجھ کے معاف کر دیا ہے علی تڑپ کیا دیں زہرہ میں امام ہو کیا دا تو غلطیاں تو جرمہ تو پاک ہیں بی بی عدی تسی امام ہو کیا دیو میں جرمہ تو پاک او نوکر ہو کیا دا زہرہ تو مسئلے تو بھول گئیں بسم اللہ بسم اللہ بسم اللہ ماں حسین دی راضی ہوئے مولا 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 تڑی ہے قبول فرما میں نوکر ہوں ماں حسین دی راضی ہوئے آواز میری سین نے بلند کیتا حسن حسین جی اماں فرمائے ونجو نانے دی قبر تے دعا منگو اماں بیمارے ملتان علیہ اندازہ کرو بی بی دی غربت دا اے توڑے اسے محلے اللہ نہ کرے خدا نہ کرے کسے دی دھی بہن مر جاوے باویں شیعہ دی مسجد ہے باویں سنی دی اعلان ہوندہ جا کوئی بولو ہر مسجد اعلان ہو سی فلان دی بہن مر گئی ہے فلان دی دھی مر گئی ہے اتنے بجے جنازہ ہے اتنی غربت آ گئی محمد دی دھی تے ہاتھ بن کے پیا دی یا علی میری موت دا اعلان نہ کرا علی فرمیندے نے اعلان نہ کراون دا مقصد بی بی عدی متاو جنازے تے آوے جس میرا موسن مارے بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کرام مولا تھوڑی مکان منظور کرے میری سین آواز بلند کیتا فضا جنہ دیاں گھران دے چھتاں تے علم لگی ہوئیں تھوڑی مکان واسطے لفظ پڑھن لگا فرمایا جلدی کر صندوق کی 2 چولے چا چولے کہندے آن جی سخی عباس دے سین رو کے پیا دی زینب جی اماں فرمایا میں ہاں تیری لحظے دی مہمان جنہ تے اوکھی بنے تے لم تلے جا کے دعا کر دے ہو فرمایا میرے بعد اللہ تین ایک ویر دیسی نہ اندہ رکھی وینی عباس اندے بازوان تے میں حسن نشان بی بی عدی جدہ عباس دنیا تے آ جاوی نا اے دوئے کمیز عباس نو پوا کے ہولی جی کاننے چاکھیں ماں پہ عدی علاج رکھیں ایک ہاتھ نال سیدھی ماں پہ عدی علاج رکھیں میں بڑی روحانیت ہے جو میں ویکھ رہے ہوں تسی نہیں ویکھ رہے میرا دل مند ہے معصوم دی آمد ہے اوکھیاں دعاواں ذہن چ رکھیا ہے حسن حسین آ گئے نانے دی قبر تے حسن سراندیوں آ گئے حسین پوانیوں آ گئے چھوٹا برائے وڈے دا دامن ہلا کیا دے بھرا حسن اے نانے دی قبر ہے تسی دعا منگو میں حسین آمین آدھا آدھے تھوڑی دیر دے بعد میں ڈٹھا ہے میرے بھرا دے لب ہل دن آواز نہیں نکلدا آدھے میں سسکیاں دی آواز آئیے آدھے میں کھبے واللائیاں نکا جہد بھرا دے موڑے تے رکھے سید پہلا وین کر گیا دے ہٹ جا تو امیرے امیرانو منگن دوال نہیں آنا ہے کر کے رونا سنت سجا دے سید آدھے میں غریب ہاں میں نانے نالا اب گل کرے نا
قبر تے مدھا مار گیا دے نانا تیری نبوت دی قسم ہے ماں بیمار نہیں ماں زخمی ہے میں بسم اللہ کرا انہیں حق چالویں ماتم واسطے حوصلے نال ماں حسین دی راضی ہوئے آدھے نانا تیری نبوت دی قسم ہے ماں بیمار نہیں ماں زخمی ہے آدھے نانا دعا کرنا ہے ماں سجے ہاتھ نال پانی نہیں دے سکتی آدھے نانا دعا کرنا ہے ماں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی ہن میں ویکھسا بندہ کیڑا ہے جن بی بی دی غربت تے ترس نہیں آندا قبر شک ہوئی ہے نبیاں دے سلطان کمر تھوڑی بہرا ہے نا حسنین نوحان اللہ کیا دن گھر وال ونیا ماں مار گئے بسم اللہ میں نوکراں کھلیاں بائی کر کے رونے ہی عزادار دی شان ہے جتنی وری آنکھوں میں نوکراں جنہ ہتھاں تے ماتم دی مہرے جڑے میرے بزرگ سونا پرسا پہ دین دیو میں تونوں منظر بنا کے وکھا دے فطرت دی بات ہے مشاہدے دی بات ہے اسے باروں چونکے دو بچے کھیڑ دے پیوں وین انہاں نو جاؤ کے پکا مکار کیا کو تسی کھیڑ دے پیو گھر تھوڑی ماں مر گئی ہے علم دی قسم ہے بچے جوتی نہیں پہندے اماں مکار کے گھر دو بھاج پوندے ہیں صاحب کتاب دے ایک گلی دے موڑ تے حسین منہ دے بھار جھڑے بائی ودا کیا دے پھرا کلا نہ جاویں میری نظر موک گئے میں بسم اللہ کراں میں نوکراں ماں حسین دی راضی ہوئے حوصلے نال جوانی نصیب ہوئی آدھے بیرا کلا نہ جائیں میری نظر موک گئی ہے جتنے سید بیٹھی ہو میں لفظ دی معافی بھی مانگدا آنکھ میرے والے پاسے ہوئے جنہ ماتم کرنا ہے حسن حسین ٹر دے آئے نا شہزادیاں دی نظر پئیے اس طریقے دے نال جدہ پہلا قدم حویلی چاہے کیا ڈٹھا ہے بابا علی ہے جندے موڑھے تے بیل چاہے علی دیوار تے مدھا لا گیا دے بیٹھن ہائے غریبی ہائے زہرا حسن کا ود کیا دے بابا ماں مر گئی ہے تو سکن پہ ویندے ہو علی آدن بیٹا ویندہ توڑی ماں دی قبر بڑے نا نکے نکے ہاتھ بان کیا دے بابا کمبر نو بھیجو بابا سلیمان نو بھیجو علی وین کر کیا دن جیڑا ویندہ مسلمان تماچے مرے آدنو بناوے جیندہ ہاتھ ناپ کے وکھا انج نہیں بی بی دا پرسا ہے جویں توڑے تے عطا علی دی دھی دی کرو تیاری ماتم دی سناوا ماتم لوین غسل و کفن میں پڑھ نہیں سکدا البتہ تو اتنا ضرور دسینا مولا علی نے ساتھ چادرانچ کفن پوایا علم دی قسم جیڑا کفن پواوینا پاسے دی رات نائی رک دے پوتر روندے پین دھیاں روندیاں پین علی وین کر گیا دن مو دیکھ گھنو آؤ امڑی دا بند کفن دے آپ کھولیں دا جیڑی ہاتھ پاسے تو نائی چیندی ساری تفصیل جسین اگلا وین ایسا ہے تُسا برداشت نہیں کرنا ایک پرسائی میں جی میں بی بی نو پتر تے دھیاں رونیاں میرے مولا دی نظر پئیے میت ہر کوئی آیا ہے او دھی نظر نہیں آئی جن وہڑے چٹورن دا وال نہیں آندہ علی فرمیندن سارے آئے ہو میری عزتالی دھی کیوں نہیں آئی سید تڑپ گیا دے بابا او میت تے آمنا چاہنی ہے پر توڑے تو شرمان دی کھولنے والے نہ میت ہوتے یا گالتا دل نو کھاندی ایک لحظہ باہر کھڑ
چھوڑ دیاں یا ایک وین سید کر دیاں اگر تھوڑی اجازت ہوئے ایک وین کر دیاں کسے دی حسرت نہ رہ جاوے ہن تو ہائے نہ کرے تو جان مدینے علی سین جانے آدھرا دا ٹائم بی بی دا جنازہ گلیاں دے موڑ کٹے نانا علی رو گیا دن حسین جنازے دے تھلے بچی کونے سیدہ دے میری شام دی قیدر بھینے قیدر دا لفظ آیا ہے اچھا رو گیا دے بیٹھے نا سلیمان جنازہ راکھ چھوڑو سارے ماتم کرو سلیمان جنازہ راکھ چھوڑو میری غیرت باہر آ گئی جیڑی وہڑے ویچ نہیں ٹور سکدے کہ میں ویچ بازار دیا ماتم حسین یا حسین